مشکل تیرا سے آسان ہو گئے، دشمن ہی دیکھ کر حیران ہو گئے۔ رکھا جب میرے نبی نے دنیا میں قدم، پتھر بھی کلمہ پر مسلمان ہو گئے۔ ماشاءاللہ جزاک اللہ، یہ تھے طالب علم احسان جو آپ حضرات کے سامنے نعت کرام پیش فرما رہے تھے۔ اس کے بعد میں تقریر کے لیے دعوت دیتا ہوں طالب علم محمد کو، جو ہوا اور آپ حضرات کے سامنے تقریر پیش فرمائے۔ طالب علم محمد، الحمد لحضرت الجلالہ، نحمدك يا من أوضحت لنا سبيل الهداية، ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نب دولت نب پیسا مینیم، نب دولت نب پیسا مینیم، زب جماعت او پا مدرسا مینیم، زمڑ جوندے داری مانو یما، زمڑ جوندے داری مانو یما، زکای پہرفی سرمینیم۔ زماد دیو گنڈے مشرانو قدر منو من منو، ننچی ماتا پا دیو گنڈکی پکمو خبرو کولو مقرر اکڑے شوی دا، داغی دا سٹ کے دے، چی مدرسی دے انسانیت دے احترام مراکز دی۔ قدر منو من منو، دا مدرسی شکول دا منی محبت احترام نجو شکول لے، دا مدرسی دا گلشن دا رنگا رنگ گلونا، دا دنیا ہر خواتا دا منی خواخوگئی وغمی خوری دی۔ او مدرسہ ہمیشہ دا انسانیت دا حفظ او دا بقا درس و کئی، کلچی دنیا دا جہالت کو جیرو کی غرقا بوا او ظلم ستم گلے کوئی وریدلی، ہر انسان دا بل انسان منی تدگی ناستو، دا انسانیت دا سمسور با خزان سلے او توفانون تالکڑے ہو۔ نپداس دی وقت کی دا ہندوستان پسیما دا دار العلوم دیوبند پلوم یونور راو خطو، دا جہالت کیاری دفن کلی، او دا ظلم ستم والی انسانیت دا منی محبت احترام نمنی خیمکڑا، او دا ان نمن مؤمنون اخوہ کروندے اکڑا، او دا پاس انے پی آتی دا القرب والیتام والمساکین ومن السبیل، باران پی شبو شبو ورو تو دا رحماء بینہم منظر گنشوا، او منتے دا منی محبت عزت احترام دا انسانیت زلند باب قائم کرو۔ قدر منو من منو، دا مدرسی ابتدا دا دوری نبوی دا یو پاک ماحول نکی گی، طالب علمانی دا صحابی صفہ کنو میادی گی، استادی دا دوارو جہانو سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یادی گی، چرتا چی دا ہیرو دا مینز لارو جواہی دا اخکڑے کی گی، چرتا چی دا سی جانسار او قربانے وال طلبہ تیاری گی، چی دا مرگ کو اخکم دا قربانے لمن پرین خدا، زانی دا مرگی گی تا گزار کو خدا، مرگ نمخ کی اوبسکل برداشت نک دا مدرسی دور دیوار دا گواہی ورکوی، چی دا دی پا تربیت کی دا انسانیت قدردان او قوم و محافظین تیاری گی، دا صرف مدرسہ دا چی پا دی دور کیون دا بل دا فادی درس ورکوی، او دا اعلان کوی خیر الناس من ینفع الناس، زکا خوشائی ہوائی خلق دا ظاہرہ کی نفرت خود لے کی گی، خلق دا ظاہرہ کی نفرت خود لے کی گی، قدلتا مددرس دا انسانیت خود لے کی گی۔ منگا بلبلان دا قال اللہ قال رسول یو، منگا بلبلان دا قال اللہ قال رسول یو، دا غتاری مناپو الفتح خود لے کی گئے۔ قدر منو من منو، کمی مدرسی کی استاس و زمان بچو تا پکے گا کی زیور کو، کمی مدرسی چی دا مظلوم پا حقی اعلانو کو، کمی مدرسی چی اسراف و تبریز مرکلو، ننہاغ مدرسو تا دا مغرب پرست دا بی رحمہ ظلم و جبر دا شدبردے نسبت کری، خزنن دا دعوی قوم چی دی مدرسی حق وقت کم دا غم خفکان اظہار کرے ہو، کل چی بی گناہ انسانان قدر کرے شوی ہو، دی مدرسی حق وقت کم دا غم خفکان اظہار کرے ہو، کل چی پی خور کی سکول کی معشمانان وجلے شی ہو، ارز دا مدرسہ سا زہر کا مودر کی شرک دا، خافصوص نن دی مدرسو دا دیر بد قدلے شی، بسمینا لمنی تو داغ لگولی شی خوخیر دی، وقت تر تلا دا چپ شلا سن را دا پا مخ اخی دی، وقت تر تلا دا چپ شلا سن را دا پا مخ اخی دی، دا صبر کانی را دا مدام پزر اخی دی، منگا دا وقت ہر یو پریگ دا پا نمو منلی، منگا دا وقت ہر یو پریگ دا پا نمو منلی، دا گل براکرم وقت نازغو منلی۔ قدر منو من منو، دا مدرسی دا انسانیت دا احترام مراکز دی، دلتا احترام دا انسانیت درس بروخ کی پکلے کی گی، دلتا قال اللہ قال رسول خود لے کی گی، دلتا دا امت دا ترقی پا مختق لار خود لے کی گی، نمنگ لپکار دی چمک دی مدرسی دا قدم واخلو او دا انسانیت درس ازدکو، زکا خوش شاعر وائی دا انسان دا احترام درسو نے ازدکڑا، دا
د انسان د احترام درسونه زده کړه، اسلام نه د نیکای کارونه زده کړه. که بادشاہ دے کامل دے که گدا دے، که بادشاہ دے کامل دے که گدا دے، په شرافت کی برابر په دنیا دے. واخر دعوانا الحمدللہ رب العالمین.